انعامات حاصل کرتے جاؤ اور اللہ تبارک و تعالیٰ تھوڑے علم وچ مزید اضافہ فرمائے. ماشاءاللہ ماشاءاللہ. سلسلہ تلاوت دے مقابلے دے اندر پہلی پوزیشن جس طالب علم دی ہے او دا نام محمد ریحان ہے. پہلے بھی انہیں انعام حاصل کیتا. نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری. دوسری پوزیشن نعمان عابد، انہیں پہلے بھی نمبر لے پہلے 5 بار ماشاءاللہ پہلی پوزیشن انہیں حاصل کی تھی. اور تلاوت دوسری پوزیشن نعمان عابد. تیسری پوزیشن غلام محی الدین، غلام محی الدین اپنا انعام حاصل کرے. اگے مقابلہ حدر دا. حدر قرآن پاک دا طریقہ پڑھن دا. اس وچ پہلی پوزیشن علی حسنین ہاشمی. آؤندے جاؤ انعام وصول کردے جاؤ. علی حسنین ہاشمی اور نال نال علی رضا، انہوں نے دونوں نے پہلی پوزیشن حاصل کی تھی. دوسری پوزیشن محمد امتیاز. تیسری پوزیشن توقیر سلطان. اگے ہے نعت دا مقابلہ. نعت دے مقابلے دے اندر پہلی پوزیشن علی حسنین ہاشمی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ